تے ساڈے اندر معذرت نال ایسے لوگ بھی موجود ہون گے جدوں دا رمضان گزریا ہے اس تو بعد انہاں قرآن کدی کھول کے نہیں ویکھیا دے زنگ اتارے ڈوبے ہوئے بیڑ تارے نال سانو واجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے اے تا پڑھ لے قرآن دیاں قرآن سکھنا تے سکھانا اے رام جنت جان دیاں رب نے وکھرا تاج دینے جنتاں وچ کاریاں نو رب نے وکھرا راج دینے چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمتاں رحمان دیاں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے او درداں وچ وی روندے نہیں کدی نیویں او ہوندے نہیں جنہاں دی باں میرے اللہ تیری رحمت پھڑی ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے جیڑا طیبہ نو جاندا اے سنے رب نو مناندا اے جیڑا طیبہ نو جاندا اے سنے رب نو مناندا اے ریاض الجنہ وچ بہ کے گناہاں تو بری ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ رواں تک دا میرے مولا اہو جئی نوکری ہووے رواں تک دا میرے اللہ اہو جئی نوکری ہووے میرے دل دی تمنائیں
مدینے وچ میں مر جاواں میرے دل دی تمنا ہے مدینے وچ میں مر جاواں میرا مدفن پتا الیاس جنت البقیع ہووے میرا مدفن پتا الیاس جنت البقیع ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، اللہ تعالیٰ تمام دی محنت اور کاوش نو اپنی بارگاہ عالیت قبول فرما لے۔ آج دا درس قرآن و حدیث ساڑی جماعت دی عظیم درسگاہ جامعہ سلفیہ اہل حدیث دے زیر اہتمام ہے۔ حضرات ذی وقار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے۔ آپ دا اٹھنا، بیٹھنا، لیٹنا اور جاگنا، دن اور رات، آپ دی زندگی دا ہر شعبہ ساڑھے واسطے مشعل راہ ہے۔ چونکہ ربیع الاول دا مہینہ ہے، ویسے تو علماء پورا سال ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ بیان کر دینے، مگر اس مہینے ذرا کثرت نال آپ دی سیرت گفتگو ہوندی۔ میں آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت دا ایک بڑا منفرد پہلو تواڈے سامنے عرض کرنا ہے جدا نام ہے خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یعنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تنہائی، اور جائزہ لگانا ہے کہ حضور دی تنہائی کیسی سی اور آج ساڑی تنہائی کیسی۔ میرے محترم بھائیو، اے جڑے خلوت دے لمحات نے، تنہائی دے لمحات نے، اے بڑے قیمتی نے۔ انہاں نوں قیمتی بناؤ، انہاں نوں ضائع اور برباد نہ کرو۔ خلوت دے لمحات اگر بندے دے پاکیزہ ہون، خلوت دے لمحات اگر بندے دے عبادت والے ہون، تے پھر اللہ رب العالمین بندے دے ان لمحات نوں دے واسطے ذریعہ نجات بنا دے گا۔ اپنی خلوت دے لمحات نوں قیمتی جانو اور ان لمحات نوں ضائع نہ کریا کرو۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم بلکہ اس تو پہلے اللہ رب العالمین نوں خلوت دی عبادت بڑی پسند ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اس بندے نو عرش عظیم دا سایہ عطا کرنگے جڑا کلا بہ کے اللہ تو ڈر کے رون لگ پیندا ہے۔ اپنی تنہائی اندر اللہ تعالیٰ کو معافیاں دا سوال کردا ہے۔ ایک صحابی سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام نو کہن لگے اللہ دے رسول
مینوں کو ایسی وصیت فرماؤ کہ میری نجات واسطے کافی ہو جائے۔ تو آقا علیہ الصلوۃ والسلام نے 3 باتیں ارشاد فرمائیاں۔ فرمایا عقبہ اپنی زبان نو کنٹرول اندر رکھ، اس زبان تے پہرا دے، اینو غلط استعمال نہ کر، زیادہ وقت اپنے گھر گزاریا کر، ایویں فضول مجلساں فضول محفلاں چ وقت نہیں، بازاراں چ وقت نہیں، زیادہ وقت اپنے گھر گزار۔ نمبر 3 کلا بہ جایا کر تے اپنے گناہاں نو یاد کر کے رویا کر، تو کامیاب ہو جائے گا۔ تنہائی بندے دی پاکیزہ ہو جائے تے پھر بندہ کامیاب۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی تنہائی دی عبادت بڑی پسند سی۔ آپ تسی علماء کو سندے رہندے ہو، آپ اعلان نبوت تو بھی پہلے کئی راتاں غار حراء وچ گزاریا کردے سن عبادت دی غرض نال۔ اور پھر بعد اندر بھی آپ دا معمول ہے کہ آپ دیاں راتاں اکثریت نال اللہ دی عبادت وچ گزردیاں سن۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام اعتکاف کریا کردے سن۔ اعتکاف دا کی مطلب ہے؟ پوری دنیا تو کٹ جانا اور کلے ہو کے تنہا ہو کے بیٹھ جانا ہے خیمے اندر اور اپنے اللہ نو یاد کرنا، اللہ دا ذکر کرنا، اللہ دی عبادت وچ وقت گزارنا۔ پتہ لگا جے تنہائی عبادت والی ہوئے تے اللہ دا قرب حاصل ہوندا ہے۔ لہٰذا اپنی تنہائی نو قیمتی بناؤ اور عبادت والا بناؤ، ان لمحات نو ضائع نہ کرو۔ آؤ ذرا آج دی اس مجلس دے اندر دیکھیے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تنہائی کیسی سی، آپ دی خلوت کیسی سی، آپ تنہائی دے اوقات اندر کی کریا کردے سن۔ اگر تھوڑا یہ غور کرو، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تنہائی دا ذکر قرآن پاک اندر کیتا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے، فرمایا دنیا کائنات دے لوگو، اللہ فرماندے نے، اے میرے سونیا چادر اوڑن والیا، اے میرے پاک پیغمبر، اللہ دی عبادت کریا کرو، رات نو قیام کریا کرو، مگر ساری رات قیام نہ کریا کرو۔ اللہ فرماندے نے، نصفہ او انقص منہ قلیلا، فرمایا ادھی رات قیام اندر، ادھی رات آرام اندر، یا ادھی رات تمہیں تھوڑا وقت قیام اندر تے باقی آرام اندر گزاریا کرو۔ کی مطلب؟ میرے پیغمبر رات دی تنہائی دے اندر، نبی پاک اپنی خلوت دے اندر ساری رات اللہ دی عبادت اندر گزار دیا کر دے سن۔ ساری رات میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی دی بندگی دے اندر، اللہ دی بارگاہ دے اندر سجدے کر دیئے گزار دیا کر دے سن۔ اللہ اکبر، اس قدر عبادت کریا کر دے کہ اللہ فرماندے نے، نصفہ او انقص منہ قلیلا، فرمایا سونیا ساری رات عبادت نہ گزار دیا کر،
اپنے آرام دا بھی خیال کریا کر اپنے وجود نو آرام بھی دیا کر ذرا سکون بھی اختیار کریا کر اللہ اکبر فیصل آبادیو جامعہ مسجد ربانی اہل حدیث سبدران والےو اللہ اکبر میرے پیغمبر دیاں راتاں اللہ دی عبادت اندر گزر دیاں سن میرے پیغمبر دی تنہائی اللہ دی بارگاہ اندر سجدے کردیاں گزر جاندی سی تے ساڈیاں تنہائیاں ساڈے سامنے نے معذرت دے نال ساڈیاں تنہائیاں گزر دیاں نے فیس بک تے ساڈیاں تنہائیاں گزر دیاں نے یوٹیوب تے ساڈیاں تنہائیاں گزر دیاں نے واٹس ایپ تے ساڈیاں تنہائیاں گزر دیاں نے میسنجر تے دیگر ایپلیکیشناں تے ساڈیاں تنہائیاں انج دیاں ہی نے اسی اپنیاں تنہائیاں دے اندر ہر برا کام کر گزرنے مگر میرے پیغمبر دی تنہائی عبادت والی تنہائی سی اتنا لمبا لمبا میرے پیغمبر قیام کریا کر دے کہ سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک رات دا ایڈا لمبا لمبا قیام کر دے کہ آپ دیاں تلیاں پیراں دیاں سوج جایا کر دیاں سن ایڑیاں تے ورم بن جایا کر دے سن تے اسی کہنا سونےو تسی تے معصوم عن الخطا جے اللہ دے نبی تواڈا تے گناہ ہی کوئی نہیں پھر اتنے لمبے لمبے قیام کا دے لئی اتنے لمبے لمبے سجدے کا دے لئی جواب سنیا جے میرے پاک پیغمبر دا ایتھے تے پتہ کیے جویں جویں کسے نو عزت ملدی جاندی ہے اوویں اوویں او نمازاں تو دور جاندا جاندا ہے جویں جویں بندے کول دولت آندی جاندی ہے اونج اونج دین تو باغی ہوندا جاندا ہے جس طرح نو شہرتاں ملدیاں جاندیاں نے اسی طرح بندہ دین تو پیچھے ہٹدا جاندا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا وتیرا آقا فرماندے نے صحابہ کائنات دے رب نے مینوں اینیاں نعمتاں نال نوازیا ہے کیوں نہ میں اپنے رب دا شکر گزار بندہ بن جاواں کیوں نہ میں اپنے رب دا تابعدار بندہ بن جاواں میں چاہنا سب تو زیادہ اللہ دا شکر ادا کرنے والا بن جاواں اس واسطے میں لمبے لمبے قیام کرنا وا لمبیاں لمبیاں نمازاں پڑھنا وا نبی پاک علیہ السلام دی تنہائی عبادت والی سی اگلی گل تے غور کرنا فیصلہ بادیا میرے پیغمبر معصوم عن الخطا نے ذاتی طور تے میرے پیغمبر نو اللہ نے گناہاں تو پاک بنایا ہے مگر ایڈے لمبے لمبے قیام اللہ دے نبی قادر نہیں کریا کر دے سن کدی کلا بہ کے سوچیا کر سنیا غور کریا کر ایڈے لمبے لمبے سجدے اللہ دے نبی تیرے میرے واسطے کریا کر دے سن میرے پیغمبر ایڈے لمبے لمبے قیام امت دی مغفرت دے سوال کرن واسطے کریا کر دے سن ساری ساری رات رو رو کے رب نو منان اندر گزار دیں دے سن اللہ میری امت گناہگار ہے اللہ میری امت خطا کار ہے اللہ فرما دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ رب العالمین فرماندے نے تحقیق اسی تانوں رسول عطا کیتا ہے جیڑا نبی اپنی امت دا غم برداشت نہیں کردا امت دا صدمہ برداشت نہیں کردا امت دا کسے مشقت اندر آ جانا میرے نبی تے گراں گزردا ہے بلکہ فرمایا حریص علیکم او تے مومنین واسطے حریص بن کے آیا ہے یعنی امت دی فکر رکھن والا امت دی تڑپ رکھن والا امت دا غم رکھن والا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک ساری ساری رات دے سجدے اس واسطے کریا کر دے اللہ فرما دے نے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا فرمایا سونیا
امت دا ایڈا بھی فکر نہ کریا کر، انج لگدا ہے امت دے غم اندر تو اپنے آپ نو ہی نقصان پہنچا لے گا۔ ہر ویلے امت دیاں فکراں میرے پیغمبر لمبے لمبے قیام کر دے، تائیں تے اللہ تعالیٰ دلاسا دیندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ اللہ دلاسے دے رہے نے سونا بیٹھ جا رب آکھے تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر، انہاں اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر، تے اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں، ہے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رمان دا نہیں۔ اللہ فرما دینے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا۔ اللہ تعالیٰ میرے پیغمبر نو دلاسے دین دینے فرمایا سونےاں ساری رات قیام نہ کریا کر، اللہ دے نبی اس قدر قیام کریا کر دے، اب اپنی تنہائی اندر اللہ دی عبادت کریا کر دے، سانو تے فارغ وقت مل جائے تے اسی جدوں کلے بیٹھ جانے ہاں، پھر اسی جناب اس فارغ وقت اندر اپنی تنہائی دی اوقات اندر اسی پلاننگ بنانے ہاں، فلاں دی عزت نو کنج رولنا ہے، فلاں دی غیرت تے کنج ڈاکا مارنا ہے، اس بندے دا کنج مالی نقصان کرنا ہے، معذرت نال فیصلہ بادیو ساڑیاں تنہائیاں سازشاں والیاں، ساڑیاں تنہائیاں اللہ اکبر حسد والیاں، ساڑیاں تنہائیاں بغض والیاں، ساڑیاں تنہائیاں عداوتاں والیاں۔ نبی پاک دی تنہائی بڑی مبارک ہے، میرے پیغمبر تنہائی اچ بھی امت واسطے استغفار کریا کر دے، حدیث پاک تے غور کرے آجے، میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، میرے پیغمبر اسلام دا معمولے سی، کیونکہ میرے پیغمبر دیاں بیک وقت 9 بیویاں موجود سن، تے اللہ دے نبی ایک رات ایک بیوی کل گزاریا کر دے، تے آقا علیہ السلام معمول دے مطابق اما جی فرما دیا نے اس رات میرے نبی نے میرے کل رات گزارنی سی، حضور عشاء دی نماز پڑھنے واسطے گئے، عشاء دی نماز تو بعد ذرا تھوڑی تاخیر نال تشریف لے کر کے آئے، تے جویں بندہ لاڈ اندر پیار اندر محبت اندر آ کے اما جی فرما دیا نے میں بستر دے اندر لیٹ گئیاں، اللہ دے نبی نو محسوس ہوئے عائشہ ستی پئیے، آ کے مینوں بیدار کرن گے، محبت دے نال مینوں اٹھان گے، اللہ اکبر ذات محترم اما جی فرما دیا نے نبی پاک آئے، آپ بھی آ کے بستر تے لیٹ گئے نے، میرے پیغمبر بستر تے تھوڑی دیر لیٹے پھر اچانک اٹھے، آپ نے جوتا مبارک پہنیا تے میرے پیغمبر ہیں آہستہ آہستہ خرامہ
دھیرے دھیرے قدماں نال اللہ دے نبی حجرے وچوں باہر نکل گئے. اما فرماندیاں نے اے کی بنیا؟ میں سوچن لگی عائشہ تو سون دا اللہ اکبر تو ستی رہ گئی. اللہ دے نبی تے اٹھ کے چلے گئے نے. انسانی ناطے نال خیال آیا انج لگدا ہے اللہ دے نبی اج مینوں چھڑ کے کسے ہور بیوی کول آرام کرنا چاہندے نے. عائشہ ویکھاں تے صحیح مینوں چھڑ کے اللہ دے نبی کیڑی بیوی کول جاندے پے نے. اما فرماندیاں نے جلدی نال میں وی چادر لپیٹی تے میں نبی پاک دے پیچھے پیچھے ٹر پئیاں. حضرات محترم توجہ کرے اجے غور کرے اجے اے رات دی تاریکی اندر رات دی تنہائی اندر میرے پیغمبر حجرہ پاک تو باہر پہ جاندے نے. اپنی پیاری تے لاڈلی بیوی خوبصورت بیوی چھڑ کے جاندے پے نے. اللہ اکبر ویکھے اجے اما فرماتی ہیں میں پیچھے پیچھے گئی. میں ویکھ کے حیران ہوئی اللہ دے نبی کسے بیوی ول نہیں گئے بلکہ میرے پیغمبر رات دی تاریکی اندر تنہائی اندر جناب بقی قبرستان چ چلے گئے نے. تے اللہ دے نبی اوتھے رو رو کے اللہ کولوں دعاواں منگن لگ گئے. اللہ سونیا انہاں قبراں وچ ستیاں میرے امتیاں نو معاف کر دے. اللہ انہاں قبراں وچ ستیاں میرے امتیاں دے تے درگزر فرما دے. اللہ انہاں دے صغیرہ گناہ بھی معاف کر. مولا انہاں دے کبیرہ گناہ بھی معاف کر. نبی پاک دعاواں فرما رہے نے. اللہ اکبر. فیصلہ بادیا اج ساڈیاں بھی تنہائیاں اسی رات جناب عشاء تو لگ کے سویرے جناب فجر دے قریب تک فیس بک واٹس ایپ تے یوٹیوب تے ساری رات گزارنے اوے کدی اس موبائل نو سائٹ تے رکھیا کر تے اپنی تنہائی وچ رب نو ہی منا لیا کر. اپنی تنہائی اندر مالک دے سامنے بھی سر جھکا لیا کر. اللہ اکبر. میرے پیغمبر اپنی بیوی تو الگ ہو کے اپنا آرام ترک کر کے رات نو آ کے بقی والیاں واسطے دعاواں کردے پے نے. کدی تو بھی گیا قبرستان اندر کدی تو بھی اوتھے جا کے دعاواں کیتیاں نے. اوے نہ قبراں دے اندر ستے نہیں تیرے پیارے. کسے دی ماں ستی ہے کسے دا باپ ستا ہے کسے دے بہن بھائی ستے نے. کدی تو بھی اٹھ گیا کر ادھی رات نو تے اللہ اکبر اپنے والدین واسطے دعا کر لیا کر. کدی اپنے بہن بھائیاں واسطے دعا کر لیا کر. اوے جڑی تیری ماں تیرا کھانا نہیں سی تیار ہوندا تے انہوں آرام نہیں سی آندا تیرے حلق چوں لقمہ تھلے نہیں سی جاندا تے تیرے باپ نو چین ہی نہیں سی آندا. اج اس تیرے باپ نو قبر وچ پے نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے. اج تیری امی نو قبر وچ پئی نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے. تینوں جناب طبیعت خراب ہوندی سی نا تے تیرا باپ سارے دن دا تھکیا شام نو آندا سی. اور نی دیر تک چار پائی تے نہیں سی بیٹھدا جنی دیر تک تینوں دعائیاں نہیں سی لے کے دیندا. تیری ماں نو روٹیاں بھول جاندیاں سن تے تیریاں فکراں لگ جاندیاں سن. اللہ اکبر. کدی تم ہی اٹھ جایا کر کدی اس موبائل نو سائٹ تے رکھیا کر تے ماپیاں واسطے دعاواں بھی کر لیا کر. اللہ میری امی نو معاف کر دے. اللہ میری ابو نو معاف کر دے. ربنا اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا. کدی بہ جایا کر کلا تے اللہ دی بارگاہ دے اندر انتظام کریا کر. ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا. اللہ سونیا مینوں بھی نمازی بنا دے. اللہ سونیا میرے بچیاں نو ہی نمازی بنا دے. اللہ سونیا مینوں بھی معاف کر دے میرے والدین نو بھی معاف کر دے. اللہ میری امی نو بھی معاف کر دے. اللہ میری ابو نو بھی معاف کر دے. تیرے تے کوئی مشکل آ جائے تے تیرے ماں باپ نو نینداں بھول جاندیاں سن تے پتہ نہیں تو کیویں سکون دیاں نینداں سونا تے سارا وقت موبائل تے گزارنا ہے. کدی تم ہی اٹھیا کر تنہائی اندر تے ماپیاں واسطے دعاواں کر لیا کر. آقا فرماندے نے اللہ تعالی جنت اندر لوگاں دے درجات بلند کر دینے تے او کہندے نے اللہ اسی فوت ہو گئے ہاں اسی تے ہن نیکی کیتی کوئی نہیں. اللہ جی درجے کیویں بلند ہوندے نے تے اللہ فرماندے نے میرے نیک بندے اے میری نیک بندی تسی جڑی دنیا تے نیک اولاد چھڑ کے آئے جے او تواڈے واسطے دعاواں کیتی جاندی ہے میں تواڈے درجے بلند کیتی جانا.
تو نہیں چاہتا کہ تیرے باپ دی قبر نو اللہ ٹھنڈیاں کر دے وے، تو نہیں چاہتا کہ اللہ تیری ماں دی قبر نو ٹھنڈیاں کر دے وے۔ اوے جڑے اسی چلا کے کمریاں چرام کرنا ہے، اوے جڑیاں اج نویاں نویاں گڈیاں تے لمبے لمبے سفر کرنا ہے تے موجاں ماندا ہے، تینوں پتہ نہیں اے دے پیچھے ماں باپ دیاں بڑیاں قربانیاں نہیں، اے دے پیچھے تیرے ماں باپ دیاں بڑیاں محنتاں نہیں۔ اوے دنیا تے ملے آجو تینوں پروٹوکولے، اس کامیابی وچ ماپیاں دا رول ہے، میری کامیابی وچ ماپیاں دا رول ہے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ گھر بھی آباد تے زندگی بھی شاد ہے، گھر بھی آباد تے زندگی بھی شاد ہے، گھر بھی آباد تے زندگی بھی شاد ہے۔ رب نے بنایا تینوں نہ کسے دا محتاج، رب نے بنایا تینوں نہ کسے دا محتاج، اپنے بیگانے تیرے رہندے کول کولے، اس کامیابی وچ ماپیاں دا رول ہے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ گڈیاں چ بہنا ہے تے ایسیاں چ رہنا ہے، کم سارے اپنے تو نوکراں تو لینا ہے، نوکراں تو لینا ہے۔ اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرولے، اس کامیابی وچ ماپیاں دا رول ہے، ماپیاں دا رول ہے۔ ماپیاں نو کسے بھی شے نال تولینا، انہاں اگے کدی ویرا کوڑے بول بولینا، اچے بول بولینا، ٹور گئے جے ماپے نئیوں لبنے، میٹھے میٹھے بولے ٹر گئے جے ماپے نئیوں لبنے، میٹھے میٹھے بولے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے، ماپیاں دا رول ہے۔ کدی تم اپنی تنہائی نو انج دا عقیدہ بنا، اپنی تنہائی دے لمحات اندر اپنے ماپیاں واسطے بہن بھائیاں واسطے دعاواں کریا کر، یار مظلوم مسلماناں واسطے دعاواں کریا کر، تو فلسطینیاں واسطے اور کچھ نہیں کر سکدا، پچھلی راتی اٹھ کے دعاواں ہی کر لیا کر، تو کشمیریاں واسطے اور کچھ نہیں کر سکدا، رو کے دعا ہی کر لیا کر، تو سیلاب زدگان واسطے اور کچھ نہیں کر سکدا، چلو نہ واسطے دعا ہی کر لیا کر۔ آقا فرماندے نے جدوں کوئی مسلمان اپنے مسلمان بھائی دی غیر موجودگی چو دے واسطے دعا کردا ہے، فرشتے کہندے نے اللہ جو اپنے بھرا واسطے منگی جاندا ہے تو اینوں وی عطا کر دے، اللہ جڑی خیر اپنے بھائی واسطے طلب کردا ہے تو اینوں وی عطا کر دے۔ لہذا فیصلہ بادیا دعاواں وچ وقت گزاریا کر، میرے پیغمبر رو رو کے بقی والیاں واسطے دعاواں کردے نے، اللہ سونیا میری امتیاں نو معاف کر دے، اللہ انہاں قبراں وچ ستیاں میری امتیاں تے رحم فرما دے، اللہ اکبر۔ اس قدر میرے پیغمبر محبت فرمایا کر دے، اے رات دی تنہائی ہے، اے میرے نبی دی خلوت دے معاملات نے۔ امی عائشہ فرما دیاں نے نبی پاک واپس چلے تے میں بھی واپس ٹر گئی، اللہ دے نبی تیز چلے میں بھی تیز چلی تے جلدی نڑا کے بستر تے لیٹ گئیاں، تے آقا علیہ السلام آئے نا، اینج نبی پاک نے میرے وجود نو چھویا، تے آقا فرما میری سانس پھلی ہوئی سی، دھڑکن تیز ہوئی سی، تے آقا فرما دینے عائشہ کی گل ہے؟ امی عائشہ فرماتی نے میں ڈر گئی، میں اس گل نو چھپان دی کوشش کی تھی کہ نہ دسا میں تاڑے پیچھے گئی سی، اللہ دے نبی کوئی گل نہیں، تے آقا فرماتے نے عائشہ مینوں سچی سچی دس دے نہیں تا میرا رب مینوں آپ دس چھڑے گا، عائشہ مینوں صحیح دس۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی اللہ دے نبی مینوں خیال آیا سی کہ تسی کسی ہور بیوی کول جا رہے، پر مینوں کی پتا سی رحمت والا نبی تے امت واسطے دعاواں منگن جا رہے۔ تے آقا فرماندے نے عائشہ
کدی ایسا نہ سوچیں کہ اللہ تے اللہ دا رسول تیرا حق مارے گا، انج نہیں ہو سکتا۔ میں جدوں آ کے لیٹیاں تے حضرت جبرائیل فرمان لگے سونےو سون دا ٹائم نہیں، بکی والیاں واسطے دعاواں منگن دا ٹائم ہے۔ تے میں اٹھ کے چلا گیا، تینوں بیدار اس واسطے نہیں کیتا کہ میری زوجہ پریشان نہ ہو جائے، کلی گھبرا نہ جائے۔ حضرات محترم میرے پیغمبر دی خلوت فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تنہائی کیسی، بخاری شریف دی روایت سناواں، سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں چھوٹا سی تے میرے دل نو بڑا شوق سی، دل دی بڑی لگن سی کہ میں کسی دن نبی پاک دی خلوت دی عبادت ویکھنی ہے، تنہائی دی عبادت ویکھنی ہے۔ میری خالہ محترمہ سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہا نبی پاک دی زوجہ محترمہ نے تے میں خالہ جی نو اس جناب اپنی خواہش دا اظہار کیتا۔ خالہ جی کہن لگیاں بیٹا جس دن نبی پاک میرے خاں آرام کرنگے اس دن پتر تُہمی آ جائیں تے تُہمی ساڑے کو آرام کرنی۔ اللہ اکبر، اور راحت آ گئی۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں بھی چلا گیا، اللہ دے نبی دا معمول مبارک وے کہ میرے پیغمبر عشاء دی نماز پڑھ دے، عشاء تو بعد اگر کوئی دینی مجلس مشاورت نہیں سی ہوندی تے پھر میرے نبی جلدی آ کے آرام کریا کر دے سن۔ اسی تے ماشاءاللہ 2:30 بجے تک سوندے ہی نہیں تے صبح 12 بجے تو پہلے اٹھ دے ہی نہیں۔ اللہ اکبر، نبی پاک عشاء تو بعد جلدی آرام کریا کر دے۔ نبی پاک عشاء پڑھ کے آئے، ایک روایت دے اندر آندا ہے کہا رہا کہ میرے پیغمبر نے 4 رکعت نفلی نماز پڑھی ہے، تسی بھی گھر اندر بعد دفعہ نفلی نماز دا اہتمام کریا کرو۔ اللہ دے نبی نے 4 نفل پڑھے، پھر اپنی زوجہ دے نال محو گفتگو ہوئے، حال چال دریافت کیتا، کوئی محبت دے علاج فرمائے، پھر اللہ دے نبی لیٹ گئے، نبی پاک آرام کرن لگ گئے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں اس سے انتظار اندارا اللہ دے نبی کدوں اٹھن گے تے کدوں عبادت دا آغاز کرن گے۔ اچانک نبی پاک بیدار ہوئے، انج میرے نبی اٹھ کے بیٹھ گئے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے اپنیاں اکھاں نوں انگلیاں دے نال تھوڑا جا مسلیا نیند دا غلبہ دور کرنے واسطے۔ ایتھے ایک گل بڑی پیاری تانوں دساں، نبی پاک علیہ السلام دی سنت ہے، آپ جدوں اٹھیا کر دے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اکھاں نوں انگلی دے نال تھوڑا جیا اس طرح جناب مسلیا کر دے تے نال آقا فرماندے الحمدللہ الذی احیانا بعدما اماتنا والیہ النشور۔ میرے پیغمبر صبح اٹھن دی دعا پڑھیا کر دے، اللہ دا شکر ادا کریا کر دے۔ اللہ اکبر، کدی تم ہی انج کریا کر۔ ساڈے نوجوان ساڈے بھائیاں دی کیفیت انج دی، ساری رات مووی ویکھدا رہیا، ساری رات ڈرامہ ویکھدا رہیا، ساری رات جناب ٹک ٹاک ویکھدا رہیا، ریلاں ویکھدا رہیا۔ 4 بج گئے، اذان دا وقت قریب آ گیا، ہن جناب ریلاں چلی جاندیاں نے، فلماں چلی جاندیاں نے، ڈرامے چلی جاندے نے تے حضرت صاحب انجی سو گئے نے۔ اوے کی پتہ ہی اج ستا ہے تو صبح اٹھنا بھی ہے کہ نہیں اٹھنا۔ انج نہ کریا کر، اپنی تنہائی نو پاکیزہ بنا لے۔ اے غافل، گھڑیال تجھے دیتا ہے منادی، اس گھڑی نے تیری زندگی کی گھڑی ایک اور گھٹا دی۔ یاد رکھ جویں جویں سوئی چل دی جاندی ہے تیری زندگی دا اینڈ ہوندا جاندا ہے، زندگی دے لمحات ضائع ہوندے جاندے نے۔ اللہ اکبر، اے سونے والے، رب کو راضی کر کے سو، کیا خبر کہ تو اٹھے نہ اٹھے صبح کو، کیا خبر کہ تیری صبح بھی ہو نہیں، کیا خبر کہ تو صبح کو ہو زیر زمین۔ کی پتہ لگ دائی بندے کہیں دے نہیں رات چنگا پلا ستا صبح اٹھے ہی نہیں۔ اوے ویر، موت دا کوئی پتہ نہیں ہے۔ انج نہ ہوئے کہ فلماں ویکھ دیاں، گانے سن دیاں، ڈرامے ویکھ دیاں، دنیا دیاں ریلاں ویکھ دیاں، ٹک ٹاک ویکھ دیاں، تینوں موت آ جائے۔ نہ سنیا، اللہ دی عبادت وچ وقت گزاریا پر۔ نبی پاک علیہ السلام بیدار ہوئے،
آپ نے اکھاں نو مسلیا اے نبی پاک دی سنت ہے تے میرے نبی دی ہر سنت حکمت نال بری ہوئی ہے ہر سنت دے اندر میں ویکھ رہا سی اج دے موجودہ سائنسدان لکھ دے نے جدوں بندہ اچانک اٹھدا ہے نا نیند تو بیدار ہوندا ہے اچانک تے اونوں اٹھ کے فوراً اٹھ کے چلنا نہیں چاہیدا اللہ اکبر جدوں بندہ بیدار ہوندا ہے تقریباً 10 تو 12 منٹ تک پورے جسم دا وجود دا جڑے اللہ اکبر مختلف اعضاء نے اے ایکٹیو نہیں ہوندے بندہ جدوں اچانک اٹھ کے چلدا ہے خطرہ ہے کہ دے جسم دا کوئی حصہ ضائع ہو جائے گا فرمایا فوراً نہیں اٹھنا چاہیے 10 منٹ 12 منٹ انتظار کر کے اٹھنا چاہیے تو ہاں اگر فرمایا کوئی بندہ اچانک اٹھ کے بیٹھے تے اے انگلیاں دے نال اپنی آنکھاں تے تھوڑا جہا مساج کر لوے نا تے جیڑا کام جسم 12 منٹ بعد ایکٹیو ہو کے کرے گا وہ 12 سیکنڈ دے بعد ہی کرن لگ جائے گا میرے پیغمبر دی سنت جو کتنی حکمت ہے اللہ دے نبی اٹھے تے اکھاں تے تھوڑا مساج کیتا او دے بعد میرے پیغمبر نے سورہ آل عمران دیاں چند آیتاں نو تلاوت کیتا غالباً آخری 10 آیتاں نو تلاوت کیتا نبی پاک اٹھ کے قرآن پڑھن لگ گئے تے ساڈے ماشاءاللہ ستے اچانک اٹھ جان تے پہلے گال کٹ دے نے بھی کنے دروازہ کھولیا بھائی کنے میں نے ڈسٹرب کیتا ہے بھائی کون اسی میرے کمرے اندر آیا گالاں شروع کر دین گے بدتمیزی شروع کر دین گے اللہ دے نبی اچانک اٹھے اور قرآن پڑھنا شروع کر دیتا اسی نہ ماشاءاللہ سون لگے ہیں کدی پڑھیا تے نہ اٹھن لگے ہیں کدی پڑھیا سون لگے فلماں دیکھ رہے سی اٹھن لگے سگرٹ لا لینے اے ساڈی زندگی دا معمول ہے رسول رحمت صلی اللہ علیہ وسلم عشاء پڑھ کے آئے گھر آ کے نفل پڑھے پھر میرے پیغمبر ذکر و اذکار کر کے سو گئے اٹھے تے قرآن پاک دی تلاوت کرن لگ تے ساڈے اندر معذرت نال ایسے لوگ بھی موجود ہون گے جدوں دا رمضان گزریا ہے اس تو بعد انہاں قرآن کدی کھول کے نہیں ویکھیا ہوئے گا نہیں میرے مسلمان بھائیو قرآن پاک کو اپنا اٹھنا بچھونا بناؤ قرآن پاک پڑھان بن جاؤ قرآن دلان دے زنگ اتارے ڈوبے ہوئے بیڑ تارے نال سانو واجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے اے تا پڑھ لے قرآن دیاں گلاں جے رب نال کرنیاں نے آئے تا پڑھ لو قرآن دیاں قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ قرآن پڑھنا تے پڑھانا قرآن سکھنا تے سکھانا اے رام جنت جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آئے تا پڑھ لو قرآن دیاں حشر دہاڑے حافظانوں رب نے سونا تاج دینے رب نے وکھرا تاج دینے جنتاں وچ قاریاں نو رب نے وکھرا راج دینے چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمتاں رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آئے تا پڑھ لو قرآن دیاں نبی پاک نے قرآن پاک دی تلاوت فرمائی او دے بعد میرے پیغمبر پھر آرام کرن لگ گئے پھر پچھلی رات اٹھے اینج دیوار دے نال مشکیدہ لٹکیا پانی والا اللہ دے نبی نے وضو فرمایا تے پھر میرے پیغمبر نماز پڑھن لگ گئے نماز تہجد میرے پیغمبر اے رات دی تنہائی دی گل کر رہے ہیں اللہ دے نبی پہلے عشاء پڑھ کے آئے پھر نبی پاک نے نفل پڑھے پھر ذکر و اذکار کی
کیتا پھر آرام کیتا پھر اٹھ کے قرآن پڑھیا پھر اٹھے تے نماز تہجد دی تیاری گھر دے اندر ہی نبی پاک نے نفل ادا کرنا شروع کر دیتے نے حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں بھی جلدی نال وضو فرمایا سونے نبی نال میں بھی نفل پڑھنا میں نال نبی پاک علیہ السلام کی سائڈ تے نال جا کے کھڑ گیا پیغمبر نے میرے سر تو پکڑیا مینوں اپنے سجی سائڈ تے کر اللہ اکبر حضور نماز پڑھن لگ میں پیچھے پڑھن لگ گیا حضرت نبی نے نماز 2 رکعت پڑھی 2 رکعتاں کر پڑھ دے گئے بخاری دی روایت تے بعد اندر آخر تے نبی پاک نے 1 رکعت یعنی 1 وتر ادا کیتا نماز تہجد دی پڑھ لئی حضرات محترم حدیثاں سن دیو سبق بھی لیا کرو حدیثاں سن دیو مسائل بھی اخذ کریا کرو اس حدیث اندر کئی مسئلے حل ہوئے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اللہ دے نبی نے وضو فرمایا تے میرے پیغمبر نماز تہجد شروع کر دیتی اللہ دے نبی نماز پڑھنا شروع کر دیتی سی میں وضو کر کے بعد اندر گیا ماں اللہ اکبر کی پتہ لگیا بندہ کلا مسجد اندر نماز پڑھ رہا ہے تسی وضو کر کے آئے تسی او دے نال کھڑے ہو جاؤ تے انہوں تسی کو بھائی میرا امام بن جا انج بھی جماعت ہو جائے گی اس طرح بھی جماعت کرائی جا سکتی ہے اللہ اکبر دوسرا مسئلہ حل ہویا جدوں دوسرا مسئلہ حل ہویا کہ 2 بندے بھی جماعت کرا سکتے نے تے تیسرا مسئلہ حل ہویا حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال کھڑے نماز پڑھی یعنی 2 بندے جدوں جماعت کران گے مقتدی پیچھے نہیں کھڑا ہوئے گا امام اگے نہیں کھڑا ہوئے گا بلکہ دونوں ایکو صف وچ کھڑے ہون گے چوتھا مسئلہ حل ہویا حضرت عبداللہ فرماندے نے میں نبی پاک دی کھبی سائڈ تے آ کے کھڑا ہویا اللہ دے نبی مینوں پکڑ کے سجی سائڈ تے کیتا جدوں 2 بندے جماعت کران گے جڑا امام ہے او کھبی سائڈ تے کھڑا ہوئے گا تے مقتدی سجی سائڈ تے کھڑا ہوئے گا اللہ اکبر پنجواں مسئلہ کی حل ہویا کہ نبی پاک رات دی نماز 2 رکعت کر کے پڑھیا کردے سن تے چھٹا مسئلہ کی حل ہویا اللہ دے نبی 1 وتر بھی پڑھیا کردے سن لہذا من مسلک اہل حدیث دی حقانیت نو اللہ دی رحمت نال اسی ایویں نہیں 1 وتر دے قائل میرے پیغمبر نے پڑھیا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ساری زندگی 1 وتر پڑھ دے رہے بعد لوگاں نے حضرت عبداللہ بن عباس نو کہا تسی مفسر قرآن جے دسو نا حضرت امیر معاویہ 1 وتر پڑھن دے قائل ہیں تے آپ فرماندے نے جناب امیر معاویہ فقی آدمی نے یعنی دین نو سمجھن والے نے انہاں دا عمل بہتر ہے یعنی انہاں نے خود جو نبی پاک نو ویکھیا سی حضرات محترم نبی پاک دی خلوت اے دے بعد پھر نبی پاک لیٹ گئے پھر آرام کرن لگ گئے ادھر فجر دی نماز دا وقت ہو گیا تے نبی پاک نے حضرت بلال رضی اللہ عنہ دی ڈیوٹی لائی ہے بلال بہت دفعہ بندہ انسان جو ہے اٹھیا نہیں جاندا بلال ذرا دروازے تے دستک دے دیا کر مینوں نماز واسطے اٹھا دیا کر اللہ اکبر نبی پاک علیہ السلام دے صحابی حضرت بلال نے آ کے آواز دیتی سونیو نماز دا وقت ہو گیا ہے اللہ دے نبی ڈیوٹی لاندے سن نماز نہ لیٹ ہوئے نماز دی نہیں فکر سی ساڈے بندے گھر آ کے ڈیوٹی لا رہے ہوندے اپنی بیگم نوں بلا گل سن جی میں سون لگا جنہیں مینوں 11 بجے تو پہلے اٹھایا نا تے میرے تو پیڑا بندہ ہی کوئی نہیں تے تاڑے تو پیڑا معذرت نال ہے بھی کوئی نہیں جڑا تسی حکم ماشاءاللہ صادر کر رہے ہو نا اپنی اہلیہ محترمہ نو مینوں 11 بجے تو پہلے اٹھایا میں ہنج کر دیاں گا فلاں کر دیاں گا سن لو علامہ ابن باز رحمہ اللہ نے فتویٰ دیتا جی اس بات تے سعودیہ دے مشہور شرعی عدالت دے جج گزرے نے اور وقت دے قاضی گزرے نے علامہ ابن باز رحمہ اللہ انہوں نے پوچھیا گیا ایک بندہ گھر آیا انہیں گھر آ کے حکم دیتا کہ مینوں وہ رات نو لیٹ سون لگا ہے آندا اتنے بجے مینوں نہیں اٹھانا اتنے بجے تو پہلے تے درمیان فجر دی نماز ضائع ہو رہی ہے تے کیسا وہ دا عقیدہ ایمان ہے فرماندے نے جی اس حالت ہی مر گیا تے کفر دی حالت ہی مرے گا تسی کہنا ایڈا وڈا فتویٰ ہاں جی اللہ دا حکم ہے اٹھ کے نماز پڑھنی ہے انہیں حکم دیتا ہے میں نہیں پڑھنی مینوں اینے وجہ پہلے کسی نے اللہ دے حکم دے خلاف حکم دیتا ہے کفر تے مرے گا تے اکثریت ساڈی اس طرح دی آرڈر دیندے نے رات
نبی پاک علیہ السلام نے کہا بلال مینوں اٹھا دیا کر، آپ بیدار ہوئے۔ آقا علیہ السلام نے 2 رکعت نماز پڑھی ہے، فجر والیاں 2 سنتاں نبی پاک نے گھر وچ ہی ادا کیتیاں۔ اے فجر دیاں 2 سنتاں نبی پاک فرماندے نے مینوں دنیا و ما فیہا، یعنی زمین و آسمان دے خزانیاں نال وی بہتیاں قیمتی لگدیاں نے۔ اللہ دے نبی اے 2 رکعتاں سفر وچ وی نہیں سی چھڈیا کردے۔ اللہ اکبر۔ ایتھے ویکھو نا، کسے بندے نو جناب کوئی بندہ کہہ دے بھائی جان رات نو اگر 2:30 بجے تسی ساڈے جناب آ جاؤ گے ڈیرے تے 1 لاکھ روپیہ انعام دیتا جائے گا۔ آپ جنہیں بیٹھے ہیں ماشاءاللہ آپ تے رات سونا ہی نہیں۔ بیگم نے بھی کہنا جی آنکھ لگ لگ بھی جائے تو میرے پاویں ٹھوڈے مارنے پہ جان، کھا دیں لاکھ روپے دا مسئلہ ہی۔ تے نبی پاک نے فرمایا فجر دیاں 2 رکعتاں زمین و آسمان جننے خزانے نے سب تو قیمتی نے۔ لاکھ واسطے سوندا نہیں تے پوری کائنات دے خزانے تو قیمتی رکھتا پڑھدا نہیں۔ اور اندازہ لاؤ جے فجر دیاں 2 سنتاں ہی ایڈیاں قیمتی نے تے فرضاں دا کی عالم ہونا ہے، فرضوں دی کی کیفیت ہوئے گی۔ ایتھے ماشاءاللہ لٹھے دا سوٹ پا کے نا چوری صاحب دن 11 بجے پھر رہے بازار اندر۔ ایک بندہ ملیا انہیں کہا چوری جی چنگے رہے ہو، رات تانوں ترلا کیتا سی آ کے بھی ساڈا کام کرایا جے تسی ساڈا فون ہی نہیں سنیا۔ کدوں کیتا ہی فون؟ انہوں نے کہا چوری جی موبائل ویکھو۔ موبائل ویکھیا 35 کالاں۔ کہندا تو پاگل ہے؟ انہوں نے کہا چوری جی فون نہیں آیا؟ او فون تیرے بڑے آئے نے، میں ہاں نواب آدمی، اسی چودھری بندے ہاں، آپ راتی 2:30 بجے سوئیدا سویرے 11 بجے اٹھیدا، تو 7 بجے کالاں کردا رہے کملیا، تینوں پتہ نہیں میں نواب؟ اچھا جی تسی نواب ہو؟ ہاں جی۔ ہن میں تانوں دساں تسی کڈے وڈے نواب ہو۔ حضور نے فرمایا جڑا بندہ جان بوجھ کے فجر دی نماز ضائع کرے شیطان اون دے منہ تے پیشاب کر جاندا ہے۔ تسی ایڈے وڈے نواب ہو بھی تہاڈے منہ تے ماشاءاللہ۔ اچھا شیطان تو بھی کوئی گندی اور غلیظ اور پلیت اور ناپاک چیز ہے وے تے جدے چہرے تے صبح صبح شیطان دا پیشاب، شیطان دا بھی پیشاب پی گیا، اینوں بھی کوئی خیر لبے گی سارا دن؟ کسے خیر وچ حصہ ہے دا؟ پھر جی مولوی جی دکان نہیں چلدی تے نمازاں کنیاں پڑھنا ہے؟ مولوی جی کروڑ روپیہ لاتا کاروبار تے پتہ نہیں کی مسئلے نے، یہ تویزاں نال حل نہیں ہونے بھائی۔ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، رزق دے فیصلے اللہ آسمان تے کردا ہی تے رب دے در تے آندا ہی نہیں۔ نبی پاک نے 2 رکعتاں پڑھیاں، میرے پیغمبر علیہ السلام دی تنہائی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے، توجہ کریا جے غور کریا جے، فرماندے نے ایک دن میں ویکھیا اللہ دے نبی تہجد دی نماز پڑھ رہے نے تے میں بھی شوق پیدا ہویا چلو آج نبی پاک دے نال ہی رل کے تہجد دی نماز پڑھنا وا، تے میں بھی جا کے نال کھڑا ہو گیا، نماز شروع کر دیتی تے نبی پاک نے سورہ فاتحہ پڑھی تے اللہ دے نبی نے سورہ بقرہ دا آغاز کر دیتا تے میں سوچیا لے وی حذیفہ آج اللہ دے نبی سورہ بقرہ پڑھن لگ گئے، کم از کم میرے نبی 100 آیتاں تلاوت کرن گے، مگر اللہ دے نبی تے 100 آیتاں تو بھی اگے لنگ گئے۔ میں آکھا حذیفہ ہن 200 آیتاں پڑھن گے، اللہ دے نبی او دے تو بھی اگے لنگ گئے، میں آکھا ہن پوری سورت پڑھن گے۔ نبی پاک نے پوری سورت پڑھی، میں کیا ہن رکوع جان گے، اللہ دے نبی نے سورہ آل عمران دا آغاز، سورۃ النساء دا آغاز کر دیتا، حضور نے وہ بھی پوری پڑھی، میں کیا ہن رکوع جان گے، اللہ دے نبی نے سورہ آل عمران دا آغاز کر دیتا، او بھی پوری پڑھ چھڑی۔ میرے پیغمبر تنہائی دی نماز اندر 1 رکعت اندر 4.5 پاریاں دی تلاوت 1 رکعت اندر کر دیتی ہے۔ حضرت حذیفہ فرماندے حضور رکوع اندر گئے، آپ دا رکوع بھی قیام جڈا سی۔ کدی ساڈی زندگی چ کوئی ایک نماز ہے ایسی جڑی اتنے اطمینان اور سکون نال پڑھی ہوئے؟ اسی تے ماشاءاللہ نماز پڑھنے ہیں تے نالے دکان دا حساب کر کے ٹر جانے، اسی نماز بھی انج پڑھنے ہیں جویں کوا زمین تے ٹھونگے ماردا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بعض لوگاں دی نماز انہاں دے منہ تے مار دیتی جاندی، نماز بددعا کر دی تو مینوں برباد کیتا اللہ تینوں برباد کر دے۔ آئے 3 منٹی نماز پڑھی تے ہو گیا نماز نو مگروں لان آیا سی۔ نہیں نماز تے سکون دی ہے یار، نماز تے اطمینان نال پڑھنی چاہیے۔ ایک ہی ہے بھی بندہ ٹکرا ہی ماری جاتا ہے۔ اے رمضان گزریا نے تانوں پتہ ہے پھر پارٹیاں بہ جاندیاں،
ہاں جی قرآن پاک اس واری سارا سننا ہے؟ ہاں جی سارا سننا ہے۔ تو منڈے کہندے نے اچھا بابے جڑے نا بزرگ وہ تو ماشاء اللہ تگڑے، وہ کہندے بھائی اسی تو پورا سننا ہے۔ تو نوجوان کہندے لے بھی یہ پھسان لگے، حافظ وہ لبنا جڑا سارا کچھ کتر کے رکھ دے پھڑ کے، کاری وہ لبنا جڑا لینا پا دے منٹاں چ۔ تے کی فائدہ ایسی نماز دا جڑی اللہ دی بارگاہ قبول ہی نہ کیتی جائے۔ اللہ دے نبی نماز پڑھا رہے نے، ایک آیا صحابی نماز پڑھنے واسطے، حضور نماز پڑھ کے بیٹھے ہوئے نے، انہیں نبی پاک دے سامنے نماز پڑھی تے آقا علیہ السلام نو سلام بلایا۔ آقا فرمام دے تو نماز پڑھی ہے؟ جی اللہ دے رسول فرمایا نہیں تو کوئی نہیں نماز پڑھی۔ ارجع فصلی فإنک لم تصلی، تو نماز کوئی نہیں پڑھی۔ ایک مرتبہ، دو مرتبہ، تین مرتبہ، چوتھی وار پھر آیا، آقا فرمام دے تو کوئی نہیں پڑھی۔ تے کہندا اللہ دے نبی مینوں آمدی انج دیے، تسی دسو میں کنج پڑھنی؟ انہوں پتہ لگ گیا نا میں پڑھی تے سامنے ہی جانا، پر حضور کہتے تو نہیں پڑھی۔ اللہ دے نبی دسو کیویں پڑھنی ہے؟ تے آقا فرمان دے نماز پڑھی اطمینان نال، حتی تطمئن قائما، حتی تطمئن راکعا، حتی تطمئن ساجدا، قیام کر اطمینان نال، سجدہ کر اطمینان نال، رکوع کر اطمینان نال۔ اللہ اکبر۔ نبی پاک نے دسیا یعنی پتہ لگیا نماز اطمینان نال پڑھنی ہے۔ اللہ دے نبی نماز پڑھ دے پہنے رات دی، کڈی لمبی نماز ہوئے گی میرے پیغمبر دی، پیراں دیاں تلیاں ایویں نہیں سی سج جاندیاں، نبی پاک دیاں ایڑیاں چ ورم ایویں نہیں سی پی جایا کر دے۔ کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون، خدا آنکھیں نہ جاگتنا، عبادت اے ہو جئی ہووے، اشارے نال چن لاوے، وجن طائف دے وچ پتھر، نہ کسے لئیو بددعا کر دے، اے رحمت اے ہو جئی ہووے، کرن دشمن وی تعریفاں، لیاقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہووے، امامت اے ہو جئی ہووے۔ میرے پیغمبر دی تنہائی ایڈی پاک سی، تے سن لو پوری گفتگو دا نچوڑ، تنہائی پاک کر لو، اے بڑا سیریس میٹر جے۔ حضور نے فرمایا صحابہ میں انہاں لوگاں نو اچھی طرح پہچان لواں گا جڑے روزے قیامت اللہ دی بارگاہ اندر نیکیاں دے پہاڑ لے کے آن گے، مگر انہاں دیاں نیکیاں نو روئی دی طرح اڑا دیتا جائے گا۔ نیکیاں دے انبار لے کے آن گے، انہاں دیاں نیکیاں ہوا چڑا دیتیاں جان گیاں، ضائع کر دیتیاں جان گیاں۔ صحابہ کہندے اللہ دے نبی کون بد نصیب ہون گے، سانو دسو تاکہ اسی بچ سکیے۔ فرمایا تہاڈے ورگے ہی ہون گے، نمازاں پڑھن والے، تہجداں پڑھن والے۔ اللہ دے نبی غلطی کی ہوئے گی؟ فرمایا لوکاں دے سامنے صوفی ہون گے، جدوں کلے بہن گے شریعت دیاں ساریاں حداں توڑ دیں گے۔ تنہائی ناپاک ہوئے گی، تنہائی گندی اور غلیظ ہوئے گی، تنہائی دی نپاکی دی وجہ کر کے اللہ انہاں دیاں ساریاں عبادتاں اور نیکیاں نو برباد کر چھڑن گے۔ بھائیو ساڑیاں تنہائیاں ساڑے سامنے نے، سچی بات ہے کہ لوکاں دے سامنے آ جان ساڑے نال کوئی سلام بھی نہ لوے۔ ساڑیاں تنہائیاں اتنیاں بریاں، اپنیاں تنہائیاں نو سونا بناؤ، اپنی خلوت نو پیارا بناؤ، عبادت والا، شکر والا، دعاواں والا۔ اللہ تعالیٰ کو دعا ہے کہ مولا کریم سانو ساریاں نو نبی پاک علیہ السلام دی سیرت دے اس پہلو اپنی خلوت نو بہترین بنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بندے تھک گئے نے کافی ٹائم زیادہ ہے، دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے، نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وخا دے، تیرا غرم مولا
بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں مینوں حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کرانال افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے